جو عید متعلقہ گفتگو سی میں مختصر انداز نال تہاڈے سامنے پیش کر دیتی ہے. اللہ مینو تہانوں اے گفتگو کتاب و سنت دی روشنی دے اندر سمجھن دی توفیق عطا فرما دے. ہن پہلی گل جڑی سمجھنی ہے میری اس گفتگو دے اندر تساں اے سمجھنی ہے کہ ولی کنوں کہندے نے, ولی کون ہویا کردے نے. بھائی جان میرا دعویٰ سن لو کہ بےمان تے کافر تے مشرک تے بدتی رب دا ولی بولو ہو سکدا؟ یہ میرا دعوی ہے تے میں انشاءاللہ اس دعوے دے مطابق دلیل قرآن وچوں تے حدیث وچوں تہاڈے سامنے پیش کراں گا تے نال دساں گا کہ ولی کتاب و سنت نے کینو آکھیا ہے. آو سنو رب دے قرآن دا ایک مقام سناواں. سپارہ اے جناب تیسرا جے تے سورت دا نام سورۃ البقرہ جے اور سورۃ بقرہ دی آیت نمبر 257 اے مقام نوٹ کر لو تے کر جا کے کوئی ترجمے والا قرآن اٹھا کے تے اس مقام دی آپ ہی تسی تفسیر تے تشریح ضرور پڑھ لینا, ترجمہ ضرور پڑھ لینا. اللہ مینوں تہانوں کتاب و سنت نو سمجھن دی توفیق عطا فرمائے. آو سنو قرآن دا مقام کی اعلان کردا ہے. فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون. اے سورۃ البقرہ دی آیت نمبر 257 تساں سماعت فرمائیے. اس آیت وچ رب نے دوواں ولیاں دا تذکرہ کیتا ہے, ولی الرحمان دا بھی تذکرہ کیتا ہے تے ولی الشیطان دا بھی تذکرہ کیتا ہے. اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا, اللہ دوست ہے انہاں لوکاں دا جڑے ایمان لے آئے, اللہ ولی ہے انہاں لوکاں دا جڑے مومن بن گئے, اللہ دوست ہے انہاں لوکاں دا جڑے اللہ دے اُتے اللہ دے رسول دے اُتے رب دیاں کتاباں دے اُتے اللہ دے احکامات دے اُتے اپنے رب دیاں تمام باتاں دے اُتے ایمان لے آئے. رب نے اپنا ولی اوناں لوکاں نوں آکھیا ہے جڑے ایمان والے نے, جڑے اللہ اور اس دے رسول دے فرما بردار تے تابے دار نے. رب نے اپنی دوستی دا اعلان اوناں لوکاں لئی کیتا ہے آمنو جڑے ایمان والے نے. پتا اے لگا جڑے ایمان والے نے اوہی رب دے ولی ہویا کردے نے. جڑا بھئی ایمان ہوے او اللہ دا ولی نہیں ہو سکدا, جدا قرآن تے ایمان نہ ہوے او اللہ دا ولی نہیں ہو سکدا, جدا نبی علیہ السلام دیاں حدیثاں تے ایمان نہ ہوے او اللہ دا ولی نہیں ہو سکدا, جدا اللہ دیاں کتاباں تے ایمان نہ ہوے او اللہ دا ولی نہیں ہو سکدا, جڑا اللہ نو ایک نام منے او مومن بھی نہیں ہو سکدا تے رب دا ولی بھی نہیں ہو سکدا. اللہ دا ولی او انسان ہے جڑا ایمان والا ہے, رب نو ایک منن والا ہے, اللہ تے اس دے رسول دیاں گلاں تے عمل کرن والا ہے. تے اللہ تو اپنے ولیاں نو پھر کی عطا کرنا ہے؟ فرمایا یخرجو من الظلمات الى النور, جڑے میرے ولی بن جاندے نے, جڑے میرے دوست بن جاندے نے, اللہ انہاں نو شرک تے کفر تے نجاستاں تے گمراہیاں تے اندھیرے وچوں کڈ کے اسلام تے ایمان دیاں روشنیاں دے اندر داخل فرما دیندا ہے. تے دوسرے نمبر تے جڑے دو نمبر ولی نے او کی نے؟ فرمایا والذین کفروا اولیاؤہم الطاغوت, جڑے کافر نے, جڑے بے ایمان نے, جڑے اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں کرن والے نے, جڑے اللہ دیاں آیتاں دا کفر کرن والے نے, جڑے نبی علیہ السلام دیاں حدیثاں دا انکار کرن والے نے, جڑے قرآن دیاں آیتاں دا انکار کرن والے نے, او رحمان دے ولی نہیں, اللہ کی دے ولی
نبی نے فرمایا اولیاؤہم تاغوت او شیطاناں دے ولی نے او تاغوتاں دے ولی نے او رب دے نافرمان شیطاناں دے دوست نے اللہ شیطان انہاں نو کی کرتے نے فرمایا یخرجونہم من النور الی الظلمات او شیطان انہاں نو اسلام تے ایمان دیاں روشنیاں وچوں کڈھ کے کفر تے شرک تے بدعت تے اندھیریاں دے اندر داخل کر دیندے نے فرمایا اولئک اصحاب النار هم فیہا خالدون اے جڑے شیطاناں دے ولی تے شیطاناں دے دوست نے اے جہنم وچ جان والے نے تے جدوں کفر تے شرک دی حالت دے اندر اے شیطاناں دے ولی جہنم وچ ڈوب جان گے پر ہمیشہ ہمیشہ جہنم دا ایندھن بن جان گے اے کبھی بھی جہنم وچوں نکل نہیں سکن گے رب دی جنت وچ داخل نہیں ہو سکن گے اتنا آیت اس آیت دے اندر میرے رب نے دو گلاں دسیاں نے ایک نے ولی الرحمان ایک نے ولی الشیطان رحمان دے ولی ایمان والے نے تے شیطان دے ولی بیمان دے کافر دے مشرک دے بدتی ہویا کرتے نے پتا لگا جڑا مشرک دے بدتی دے کافر دے فاسق دے فاجر دے رب دا نافرمان ہوئے او شیطان دا ولی تے ہو سکتا ہے رحمان دا ولی بولو ہو سکتا نہیں ہو سکتا حال بھی نہیں سمجھے میں قرآن دا ایک اور مقام تہاڈی خدمت اندر تلاوت کر دینا اب ایک اور رب دا قرآن اعلان کرتا ہے سورت کا نام سورت آل عمران جے اور اس سورت آل عمران کی آیت نمبر میں 28 تواڈے سامنے تلاوت کرن لگا ذرا توجہ نال رب دا قران سننا اے دا ترجمہ سننا اور جڑا حوالہ دیواں اے حوالہ نوٹ کر کے لے جاؤ کل جا کے ترجمے والا قران لے کے اس حوالے نو ضرور دیکھنا اور اپنے سینیاں نو قران دے نور نال منور کرنا اب ویکھو رب ایک اور مقام اُتے اپنے دا تذکرہ کرتا ہے فرمایا ان اول الناس ابراہیم ان اول الناس ابراہیم للذین تبعوه بهذا النبی والذین آمنوا والله ولی المؤمنین پارا تیسرا جے تے سورت آل عمران دی آیت نمبر 18 جے اللہ فرماندا ہے ان اول الناس ابراہیم او لوگو سن لو ابراہیم علیہ السلام دے زیادہ قریب او لوگ نے للذین تبعوہ جنہاں نے ابراہیم دیاں پیرویاں تے فرما برداریاں کیتیاں وہاد نبی تے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے ابراہیم علیہ السلام دے زیادہ قریب نے اے ابراہیمی نے والذین آمنو تے جیڑے میرے پیغمبر تے سچے ایمان لے آئے نے جیڑے میرے پیغمبر تے صحیح مانیا دے اندر ایمان لے آئے نے اے ایمان والے وی ابراہیم علیہ السلام دے زیادہ قریب نے تے ابراہیمی نے اللہ تو گل کی کرنا چاہندا ہے فرمایا جیڑا ابراہیم دا پیروکار ہے جیڑا ابراہیم دی اتباع کرن والا ہے جیڑا ابراہیم علیہ السلام دے عقیدے اُتے چلن والا ہے جیڑا ابراہیم علیہ السلام دے لیائے ہوئے شریعت اُتے چلن والا ہے او ہوئی ابراہیمی ہے او ہوئی میرا محبوب ہے او ہوئی مینوں پسند ہے تے اللہ تو گل کتے مکانا چاہندا ہے فرمایا واللہ ولی المؤمنین اے ابراہیمی جڑے نے اے مومن نے تے اللہ اے نا مومنا دا دوست دے واللہ ولی المؤمنین اللہ دوست دے کنا دا المؤمنین کنا دا مومنا دا بولو کنا دا پتہ لگا جڑا مومن ہوے او مشرک نہیں ہوندا جڑا مومن ہوے او بدعتی نہیں
نہیں ہوندا جڑا مومن ہوے اور رب دا نا فرمان نہیں ہوندا جڑا مومن ہوے او کافر نہیں ہوندا تے جڑا مومن ہوندا اوہی رب دا ولی ہے اوہی اللہ دا دوست ہے رب اونوں اپنی ولایت اونوں اپنی دوستی دا تمغہ عطا فرما رہا ہے فرمایا واللہ ولی المؤمنین مقام سنیا دے آؤ میں قرآن دا ایک مقام اور سنا دیا اے تے سپارہ تیسرا سنیا دے نا ہن سپارہ پنجیاں سماعت فرما لو آ سنو رب دا ولی رب نے اپنا ولی کنہاں نوں آکھیا ہے سورت دا نام سورت الجاسیہ اور اس سپارے پنجیے دی اے سورت ہے میں تواڈے سامنے پڑھن لگا اس سورت دی آیت نمبر 19 تواڈے سامنے تلاوت کرن لگا اللہ فرماندا ہے انہم لیغنو عنک من اللہ شیعا وَإِنَّ الظَّالِمِينَ بَعْضُهُمْ أَوْلِيَاءُ بَعْضٍ وَاللَّهُ وَلِيُّ الْمُتَّقِينَ اللہ فرماتا ہے جڑے ظالم ہوندے نے جڑے کافر دے فاسق دے فاجر ہوندے نے اے ظالماں دے دوست ہوندے نے ظالم ظالماں دے بیلی ہوندے نے اے ظالم ظالماں دے سجن دے یار ہوندے نے لیکن رب کتنا دا دوست ہے فرمایا واللہ ولی المتقین اللہ ظالما دا نہیں بلکہ رب دے متقیاں دا دوست ہے اللہ پرہیزگاراں دا دوست ہے اللہ ولایت دیندا ہے تے متقیاں نوں دیندا ہے رب اپنا ولی بناندا ہے تے پرہیزگاراں نوں بناندا ہے اللہ اپنا ولی بناندا ہے تے متقیاں نوں بناندا ہے جڑا مومن ہے اوہی متقی ہوندا ہے جڑا متقی ہے اوہی مومن ہوندا ہے جڑا پرہیزگار ہے اوہی ایمان والا ہوندا ہے اوتھے رب نے آکھیا میرے ولی ایمان والے نے ایتھے رب کہندا میرے ولی متقی تے پرہیزگار نے میرے کولوں ڈرن والے نے پتہ لگا جڑا متقی نہ ہوئے جڑا پرہیزگار نہ ہوئے جڑا گناہ پرہیزگار دا معنی کی ہوندا ہے جڑا حرام کو بچ جائے جڑا رب دی نا فرمانی تو بچ جائے جڑا اللہ دی آیتاں دا کفر کرن تو بچ جائے جڑا نبی علیہ السلام دی سنت دی مخالفت تو بچ جائے اونوں آندے نے متقی اونوں کہندے نے پرہیزگار اللہ فرماتا ہے واللہ ولی المتقین اللہ دوست بناندا ہے تے متقیاں نو اللہ دوست بناندا ہے تے اپنے پرہیزگار بندیاں نو جڑے اللہ دیاں نافرمانیاں تو بھی بچ جاندے نے رب دیاں آیتاں دا کفر کرن تو بھی بچدے نے اللہ انہاں لوکاں نو اپنا ولی تے اپنا دوست بناندا ہے پتہ لگا رب دے ولی او ہویا کردے نے جڑے متقی ہون پرہیزگار ہون ایمان والے ہون رب دے نیک بندے ہون اوے بھائی ایمان تے کافر تے مشرق تے فاسق تے فاجر تے بدعتی انسان رب دا ولی ہو سکدا نہیں ہو سکدا